پر وچھوڑے دی مصیبت وچ، وچھوڑے دی مصیبت وچ جداں وی ہوش مر جاوے، وچھوڑے دی مصیبت وچ جداں وی ہوش مر جاوے، تداں ہتھاں تے رکھ دیوا ہوا نوں ڈھونڈنا پوندا اے۔ تداں ہتھاں تے رکھ دیوا ہوا نوں ڈھونڈنا پوندا اے۔ اور سائیں، میری اکھ اچ پھٹ گئیاں سنگتاں دے اجے نقش نگار کھلوتے نیں۔ میری اکھ اچ پھٹ گئیاں سنگتاں دے اجے نقش نگار کھلوتے نیں۔ او جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اتھے کجھ آثار کھلوتے نیں۔ تے کئی قاسم لد گئے صدیاں توں، کئی سجن تیار کھلوتے ہن۔ انج لگدا اے جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھلوتے ہن۔ بندے کوں نا مولوی نے سنیہا گھلیا، اس آکھیا میں ارواح دیواونی اے تے توں اس ٹائم تشریف لے آ۔ مولوی آ گیا، کلھا پھوہڑی وچھا کے بیٹھا، کوئی پانی وی کوئی نہیں رکھیا ہویا۔ تے مولوی حیران ہویا، اس آکھیا، بھائی، ارواح دیواونی کیہڑی شے تے؟ دوہڑا سنسو تاں تہانوں مزہ آسی۔ میری محنت ہی لکھیا اے۔ او آہندا کہ اگوں تاں شے کوئی نہیں، پھل فروٹ، کوئی پانی، کوئی شے نہیں، تے ارواح آ کے آہندا کس شے تے دیواونی اے؟ اس دا ٹھڈا ساہ نکلیا، اس آکھیا، مولوی صاحب، بہہ تاں سہی، بڑا دسینا ارواح کیہڑی شے تے دیواونی۔ او دسیندا مولوی نوں، آہندا، مولوی صاحب، میری ایہو جہی سنگت جدا ہوئی اے، جیں کدی نہ چھڈیا راہ اچ۔ میری ایہو جہی سنگت جدا ہوئی اے، جیں کدی نہ چھڈیا راہ اچ۔ کیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ اچ۔ اور میرا وسدا چمن ویران ہویا اے، کی کرنا اے میں سنجواہ اچ۔ او میتھے ہور تاں ترکہ بچیا ای کجھ نہیں، میرے ساہ بخشو ارواح اچ۔ کوئی دسے چا قاسم انڈیا نوں، نوجوان نسل دا ہن میں جذبہ ویکھنا اے۔ کوئی دسے چا قاسم انڈیا نوں، ٹرے نہ پیا قطعاً اپٹھ تے۔ ڈھگ لگے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک گٹھ تے۔ ڈھگ لگے پئے ہوسن بھارت دی ہک ہک، ڈھگ لگے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک گٹھ تے۔ او ساڈی طاقت ویکھ کے فیصلہ کر، ودا بال چڑھینا اے اٹھ تے۔ ساری زندگی مودی ورگیاں نوں اساں کدی نہیں لکھیا ٹھٹھ تے۔ سائیں، توں مودی نہیں، توں موذی ہیں۔ تینوں کئیں سلطان بنایا اے؟ اے باندر نوں دھوتی بنھ بنھ کے کسے تخت تے آن بہایا اے۔ واہ، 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 کیا بات۔ مودی نہیں، توں موذی ہیں۔ تینوں کئیں سلطان بنایا اے؟ باندر نوں دھوتی بنھ بنھ کے کسے تخت تے آن بہایا اے۔ میں منیا، میں منیا تیری کھوپڑی وچ تیری گھٹیا سوچ شیطان ہوسی۔ تیرے کالے دل دے مندر وچ نفرت دا کوئی بھگوان ہوسی۔ تینوں علم وی نہیں، جنگ لگ پئی تاں اس جنگ دا کی نقصان ہوسی۔ نہ روون آلا کوئی بچسی، تیرا بھارت انج ویران ہوسی۔ کہ کوئی دسے چا۔ ملک دے والی نوں پٹھی ہرگز چال نہ چلے۔ سدا تخت نصیب وچ نہیں رہندے، نہیں رہندے بھاگ سولے۔ تے جیندی شاہی اچ قاسم رعیت دے گھر چلھا اٹھ اٹھ دینہہ نہ بلے، ایہو جہے سردار نوں جھلنے پوندے نیں اکی ہوئی مخلوق توں کھلے۔ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، ہووے جذبہ نیک سپاہی اچ۔ او چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ اتھے تے ڈرون حملے ہو جاندے نا۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ انج غربت قاسم مونجھ کر سٹیا اے تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندے نیں، کوئی ٹھگ سلطان دی شاہی۔ سائیں، میں معاشرے دی ترجمانی کرن آلا، کیونکہ میں جو شاعر ہاں، میرا حق بندا اے تحریر نوں جگر دی رت دینا۔ میں جو شاعر ہاں، میرا حق بندا اے تحریر نوں جگر دی رت دیواں، ہر سندر خیال دے کھولے تے الفاظ دی پختہ چھت دیواں، پر ستم ماحول دے چرخے تے حق سچ دیاں پونیاں کت دیواں۔ نپاں قاسم قلمہ ظالم دا، مظلوم نوں صبر دی مت دیواں۔ واہ، واہ، واہ۔ شاعر دا کم۔ واہ، واہ۔